ہن اوہ تماکھو دا مزہ نہیں رہیا، نہ اوہ تماکھو رہیا، نہ اوہ منہ رہے آ۔ سیانیاں نے حقہ تانا بئی کیا سواد آؤنا، اک اک گھٹ دا سواد آؤنا۔ ہن اوہ سواد ہے نہیں۔ اگاں وی اوہ گئیاں، اگے سک بالنے 6-6 گھنٹے، ضرورت نہیں پینی، کسے چیز دی وی ضرورت نہیں پینی۔ ویلے گئے، سارا کجھ نال ای لے گیا۔ ویلے ویلے دی گل آ۔ دادی ساڈی آکھنا، اوئے کاکا، حقہ تا دے۔ میں حقہ تاؤنا، میں اوہناں دیاں دعاواں لینیاں۔ تے جد میں گھٹ لینا اوہدا، بئی میرے چڑھ دماغ نوں جانا اوہدا دھواں۔ ہن اوہ تماکھو اونا کوڑا نہیں، کھبنی کاہدا بناؤندے آ، کیمیکل شروع کرتے آ، نویاں نویاں چیزاں۔ اگ بالی نوں وی 1.5 گھنٹہ ہو گیا، سلھا بالنیا، ساری رات دی اوس اتے پے پے کے، مار مار کے پھوکاں ڈیلے لہہ گئے۔ اوہ کون آ؟ اوئے لنگیا۔ او لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کی حال آ؟ شکر آ۔ او ننگیا کیہنوں کیتا؟ میں کیہڑا بوہا کھڑکایا؟ او میں تے وچ وجا بوہے دے۔ تے توں بوٹی پیتی آ؟ بوٹی پیتی۔ توں بوہیاں چ وجدا پھردا۔ میں ننگیا تے اوہنوں کہیدا کہ کتے بوہے کنڈے لگے ہون، ساری عمر نہیں کنڈا لگا تیرے کول۔ بیڑا کر کے بوہے دے وچ وجا میں۔ آہ کیلے توں پیر تلکیا میرا۔ ہن کیویں آؤن ہویا تیرا؟ آؤن کی ہویا، پہلاں پچھ جان کداں ہویا سی اوتھے؟ ہن آؤن کداں؟ کیویں ہونا؟ او رولا پے گیا ای فیر۔ کاہدا رولا پے گیا؟ او دادے نے پیسے دتے سی جیہڑے آپاں نوں، تے اوہنے کہیا منڈیاں نوں پلاٹ لے دئیے، ٹھیک اے نا؟ او پوتیاں دے تے پلاٹ جیہڑے اوہ تے وڑ گئے، کھانا خراب ہو گیا اوتھے۔ کی ہویا؟ او تیرا پلاٹ تے تینوں دے رہے چاچے دے منڈے، میرا پلاٹ مینوں نہیں او دے رہے۔ او میں سویرے اوتھے گیا، او جتھے میرا پلاٹ آ، اوتھے جا کے میں سوچیا، میں کہیا ایدھروں نہیں آ، توں تے نہیں آ پرالیاں۔ ہیں؟ اوئے اوہناں چ مٹی پوا، لوکی کوڑا پا پا بھرتی پوری کرن ڈئے۔ ہیں؟ اوہ ساڈے فائدے مند آ۔ کاہدی فائدے؟ پہلوں تیری سمیل نہیں جاندی، بعد چ اوہدی، تھلوں توساں آؤنیاں، گھر دے وچ بے برکتی ہونی آ۔ میرے کول لفڑا نہ کھائیں۔ لفڑا نہ کھائیں۔ نواں نہ کوئی جھجوآں نہ کھول دئیں۔ او تے 1400 دی ٹرالی آؤندی اے، بندہ اوہ پا لوے لے کے، کوڑا پا پا بھرتی پوری کرن ڈیا۔ 1400 ہن تیرے پے نے دینا۔ محلے والے نوں میں کہیا، جیہڑا وی کوڑا اوتھے میرے رقبے سٹی جاؤ۔ لے، اوہ کیہڑا رقبہ؟ کیہڑا رقبہ؟ 5 مرلے دا پلاٹ تیرا، رقبہ تے میرا 10 مرلے دا پلاٹ آ میرا۔ لیکن لگدا میرے نصیباں چ نہیں ہونا۔ بیڑا غرق ہو گیا۔ تیرے نصیباں چ کاہتے نہیں ہونا؟ او میں سویرے گیا اوتھے، چاچے دے منڈیاں نے مینوں گھیرا پا لیا۔ کھرا۔ میں اوتھے فون کرن ڈیا، میں بھٹھے والے نوں کہیا، میں کہیا اٹ سٹ، میں چار دیواری کراں۔ مینوں کہندا ایتھے اٹ نہ سٹائیں، ایتھے سر کھل جانے آ۔ میں کہیا لے، پہلوں اینے اینے مکان آ، او کنجرو مکان تے کھولو اپنے اپنے۔ اوہناں نوں ساڑ ایہہ آ کہ ایہدا 8 مرلے دا کیوں، 2.5، 2.5 مرلے چ تن تن منزلاں پائیاں سالیاں نے۔ اک دوجے دے اتے لا کے، لا کے استری کیتے مکان اوہناں دے۔ اوہ اوہناں کول پیسہ دھیلا، جیویں مرضی پاؤن۔ تے ساڈے کول پیسہ دھیلا نہیں، سانوں دادے نے پیسے نہیں دتے۔ اسیں پلاٹ تے لائے، ہن اتے وی تے لاؤنے آ۔ اتے تیتے کتھے لگنے آ؟ او میرے تے نہیں، پلاٹ تے لاؤنے آ۔ لا، لا۔ جنے تینوں بڑے پیسے دتے آ، اپنی بڈھی دی بیماری تے لا ہن۔ او کیہڑی بڈھی او، اجے ویاہ ہونا، اک تے ذہنی طور تے توں میرا ویاہ کردا رہنا۔ میں بڈھی دی بیماری تے لا کتے، ایڈا کتے توں۔ اصل دے وچ گل پتا کی آ؟ اوتھے میں گیا سی، میں لگا اوتھے اٹاں والے نوں فون کرن، اوتھے تے کمائی آ گئی۔ ہاں، او چاچے دا منڈا نہیں جیلا اپنا، جیلا تے لطیف، او میرے ہتھیں پئے آ لالا، میرے توں چھوٹے ہو کے میرے ہتھیں پئے آ۔ مائی شانو دے منڈے؟ او مائی شانو، آہو، او تے کیہڑی مائی شانو؟ ہیں؟ او تینوں پتا نہیں لگدا اپنی چاچی مائی شانو۔ اچھا۔ اوہناں نے بڑی بدتمیزی کیتی۔ مینوں کہندے ایتھے نہ اٹ سٹاؤنی آ، نہ ایتھے مکان پاؤن دینا اسیں۔ اوہدی کی وجہ بنی؟ میری اوہ وجہ بنی، کہندا پنڈ والیاں دے ایتھے پانی آؤندا وا، ایتھے نواں نہیں چھتن دینا اسیں مکان۔ او اک مائی آ نال دی، اوہنے بڑی بے عزتی کیتی میری۔ او تے میں ہتھو پائی ہونے آ، او مینوں کہوے، وے کاکا گل سن۔ میں کی؟ کہندی فٹے منہ تیرا۔ وے کڈی دوروں آ کے تے چاچے دے منڈیاں دے ہتھیں پینے آ۔ تے میں کہیا ایہہ تائے دے منڈے دے ہتھیں نہیں پیندے، ایہہ میری جگہ وا مائی۔ مائی کہندی میں نہیں ایتھے چھتن دینا، میرے گھر جھاتی پینی آ۔ میں کہیا آہو چیبو۔ ایں کتے اوہنے سک ملیا، ایں بلھیاں لال کیتیاں، سرما پایا اوہنے، دنداسا مل کے تے نہیں، سیبو ہے تاں مائی شوقین اے۔ او شوقین کاہدی، لڑائی دی تیاری چ آ اوہ۔ جد دا بڑھا دارا قائم ہویا نا، ہاں۔ مائی سیبو ہن سانبھی نہیں جاندی۔ بس ساریاں گلاں چھڈ دے، اوتھے توں جانا میرے نال۔ میں کاہتے جانا؟ اوتھے تیوے ہونا نے میرا پھڑیا ای گریبان۔ میں اوہناں نوں کہیا، میں کہیا ایتھے رہوو، میں لالے نوں لے کے آؤنا۔ اوئے مکے چنڈاں تے میں جھل لوں گا۔ او جدوں میں گتھم گتھی ہونا، او مائی مینوں کہندی، وے کاکا تیرا فٹے منہ۔ وے کاکا تیرے تے لعنت آ، وے توں ایڈی دوروں آ کے لڑن آیا، وے پھٹکار آ تیرے تے۔ آ تن ایٹماں دی لعنت پائی آ، میرے کول نئیں جھلی جان ڈئی۔ اوہ تے مک گھسن تے میں جھل لوں گا۔ آ تینوں لعنتاں واسطے لے کے جانا، توں مائی دیاں لعنتاں ڈکنیاں۔ میں جانا۔ ہیں؟ تیں ساری زندگی میری منی نئیں، میں ہن تیرے نال کیویں چل جاواں؟ کی نئیں منی تیری؟ توں مینوں کہیا ایدھرلا پلاٹ مینوں دے، میں تینوں دے تا۔ آ سامنلا میں رکھ لیا۔ ہیں؟ اوہ تیں اودوں میری منی؟ میں تینوں کہیا سی میں تیرا وڈا، آ کونے والا مینوں دے دے، گانہہ والا توں لے لے۔ جیہڑا مہمان آؤ، پہلے میرے لو کھا پی کے فیر تیرے ول جاؤ۔ تیں اوتھے ضد کیتی۔ ہن میں کیہڑے منہ نال چل جاواں؟ توں ایس توں نئیں سی مکان اگلا لیندا کہ میرا مکان پہلا ہوئے گا، پروہنا پہلوں میرے ول کھاؤ پیو، فیر میں تیرے ول آؤں۔ نئیں، نئیں، توں گلی دی نکر تے تاں پلاٹ لیندا سی کہ جیہڑا پروہنا میرے ول آوے، میں اوہدے نال پی کے تے کھان جاؤں گا۔ توں اوہدے نال تر پیندا سی۔ اوہ جاہ کم کر۔ لیکن تیری مہربانی۔ میری اینی سوچ نئیں ہے۔ میں نئیں جاواں۔ او گل سن لے میری۔ میں نئیں جانا تیرے نال۔ اک منٹ، گل سن لے میری۔ آ جدوں دا بڑا مریا نا، اسیں اک دوجے دے کم نئیں آئے۔ آ پہلی واری کم پیا، اوتھے پورا محلہ ویکھن ڈیا کہ اوہ لین گیا لالے اپنے نوں۔ اوہناں نوں جا کے کہہ دے لالا نئیں آؤندا۔ کیوں؟ لالا لنگڑا، لالا کیوں جانا؟ کیوں جاواں؟ لالے نے تے میں ریڑھا کرا کے لے جانا۔ میں نئیں جانا۔ توں کیوں نئیں جانا ہیگا؟ اک واری، اک واری۔ بوڑھا مر گیا؟ آہو۔ میرے واسطے توں وی مر گیا۔ لالا۔ جد میری تیں مننی کوئی نئیں، میں تینوں کیویں جیوندیاں چ لے آواں؟ لیکن لالا، توں میرے واسطے نئیں مریا۔ جنا چر تینوں میں اکھاں دے سامنے مردا نئیں نا ویکھوں گا، میں نئیں تینوں مریا سمجھنا۔ میں تیرے کھنے سر تے آہ دیکھ ہن تیری گندی سوچ، ہن توں اپنے وڈے بھرا نوں مار رہیا۔ میں تینوں کیہڑے نک نال اوتھے جا کے میں تیری اوتھے حامی بھراں، میں تیرے واسطے اوتھے لڑائی کراں؟ لالا، اک واری، اک واری۔ لالا، تینوں 2 مرلے تینوں دے دینا، مینوں 6 بہت آ، 5 تیرے کول پہلوں آ، 7 تیرے کول ہو جو، توں وڈا، مرلا تیرے کول بہتا ہو جے۔ اٹھ لالا۔ میں نئیں جانا۔ کی ہویا؟ میں نئیں جانا اوتھے۔ او لالا، تیری وجہ توں اوہ پلاٹ مینوں ملنا ای۔ اک منٹ، گل سن میری۔ لالا، او توں پیو ورگا میرے، توں میرے نال رہویں گا، میں کم کروں گا، آرام نال گھر بہہ کے کھائیں۔ اتوں دوجا ویاہ وی تیرا میں کر دینا، توں ٹینشن کاہدی لینا وا؟ میرے بچے ہو گئے جوان۔ اچھا۔ اوہناں نے ہن جوان ہو کے مینوں کہیا، کی؟ بڑھیا، جیویں تیرا روح کردا کر۔ اچھا۔ جے میں اپنے رشتے واسطے مہمان سدے، میں شیو شوو کرا کے بیٹھا، اتوں توں بھین دینے دیا آپ آ گیا، منہ توں ہتھ دھو کے، کپڑے لیڑے پا کے، میں فیر رہ گیا۔ اوہ تینوں پسند کر گئے۔ او لالا نے مینوں پسند کرنا، ایدھر تے اوہ کہندے ایہہ کی آ؟ اوہ پہلوں تینوں ملازم سمجھدے رہے۔ ساتھ نئیں دے سکدا۔ کیوں، میں کی کیتا تینوں، ہیں؟ توں میرا زندگی چ ساتھ نئیں دے سکدا۔ مطلب کی کیتا تسیں میری خاطر؟ آ پلاٹ چھڈاؤن جانا، اوہ نئیں ترن ڈیا تے آ جیہڑے تیرے پلاٹ دے وچ باہرلیاں چیزاں سی، آہو۔ چڑیلاں سی، آہو۔ میں گیا، ہاں۔ میرے منہ ملازم نوں اوہ چلے گئیاں۔ توں میرا ایہہ ساتھ نئیں دے سکدا۔ تیرے کول ڈر کے دوڑیاں۔ میرے کول ڈر کے دوڑیاں۔ اوہ چڑیلاں دا ای کم آ لگدا، اوہناں نے ای اوتھے لڑائی پوائی آ۔ تیری مہربانی آ، توں چل، میں تینوں میں نئیں جانا، میں نئیں جانا۔ 2 مرلے تیرے نال۔ او میں نئیں جانا، میں نئیں جانا، تیری دے ماما، میں نئیں جانا۔ او 2 مرلے لا دینی میں تیرے نال، لالا۔ بھاویں 6 مرلے لا، میں نئیں جانا۔ چنگا بڑا مر گیا کتے۔ توں وی مر گیا، توں وی مر گیا۔ میرے واسطے پورا خاندان مر گیا۔ او چل اٹھ لالا، میرے او میں نئیں جانا۔ گل سن لالا۔ ہر کم دے وچ تیری میں لت کیوں اڑاواں؟ اک منٹ، گل سن، توں چاہندا تیرا ویاہ ہووے، توں یقین کر کے جانیں، تیرا رشتہ میں لبھوں گا۔ اوئے میرے پت ہن گبھرو ہو گئے آ، اوہناں نے مینوں کہیا۔ کی کہیا؟ اوہناں نے کہیا، ابا، ہن توں دوجا ویاہ کر لا۔ اگر توں میرے نال اج پلاٹ چھڈاؤن نہ گیا۔ او میں نئیں جانا۔ اک منٹ، گل سن لا، اگر توں پلاٹ چھڈاؤن نہ گیا تے جدوں کڑی والیاں نے ویکھن آؤنا، میں کہنا ایہہ تے کالا سایہ جے، ایہدے آلے دوالے جن پھردا جے۔ ایہہ جیہڑی بڈھی آؤندی آ، پہلی رات ای مر جاندی آ۔ ایہہ میں اوہناں نوں کہنا اے۔ میں اوہناں نوں کہنا کہ پہلی بڈھی ایہدی کوئی بمب دھماکے نال یا کوئی حادثے نال نئیں مری، اوہ ایہدی حمق نال مری آ۔ ایہدے نال ستی آ، ایہہ اٹھیا وا، اوہ سڑ کے اوتھے ای ستی رہی، اوہدا بیڑا چٹ ایس بندے نے کیتا۔ آ جیہڑی اندر بیٹھی آ، اوہ کتے لیلا بنھیا، مینہہ بنھی آ، اوہ تیری باجی آ۔ گل سن لے۔ اوہ نئیں مری۔ گل سن لے۔ اوہ الحمدللہ جیوندی آ۔ توں ہن میرے نال ٹرنا کہ ہن میں نئیں جانا۔ میں نئیں جانا۔ تیرے سر دی سونہہ۔ آ نال دا 24 چک نئیں؟ ہاں۔ اوہ اوتھے اک کڑی اے ایسی، 16 پڑھی، 16۔ اوہدی شرط شرط کوئی نئیں۔ اوہ کہندی بندہ جداں دا مرضی ہووے، جنی مرضی عمر دا ہووے، بس بندے خوش مزاج ہووے۔ تے تیرے جنا خوش کون ہوندا؟ تیرے سٹ وی لگے تاں وی توں ہسن ڈیا ہونا۔ ہیں؟ میں کہندا تیرا ویاہ کرنا اسی اوتھے۔ اوہ مال دھیلے والے آ کہ ایویں ای آ؟ کڑی دے ناں دو پیلیاں زمین دیاں، اپنی کار کڈھائی ہن اوہنے۔ او صدقے جاواں۔ بینک چ لگی ویسے وی۔ اوہدے نال تیری گل ہوئی او آ؟ میری گل ہوئی آ، اوہ کہندی توں، میں تیری تصویر دکھائی، اوئے ہوئے ہوئے، اوہ تے لے کے اوہنوں پٹھیاں چ بھجی پھرے۔ ہریالی چ پھردی رہی تیری محبت اندروں جاگدی ہوندی آ۔ میں کہنا کسے طریقے نال اپنا پلاٹ اوتھوں چھٹ جاوے تے آپاں مکان پاؤندے، تیرے دن رکھ دینے میں۔ اوئے اپنے موراں توں بوجھ لاہ چھڈ۔ اچھا۔ میں چلوں تیرے نال۔ او جی او لالا۔ ایہہ جاواں گے آپاں ہن بدھ نوں۔ نئیں نئیں، بندے اوتھے ہن اکٹھے ہوئے آ۔ بندے اوتھے اکٹھے ہوئے تے میں اوہناں دا کی کر لواں؟ اوہ میں اوتھے منڈے رجسٹری پھڑا کے آیا، میں کہیا اسیں دکھاؤنی اے، اٹ سٹا کے فوری چار دیواری کراؤنی، نئیں تے مکان نئیں ملنا لالا، ساڈے دادے دا پیسہ ضائع ہو جانا ساڈا۔ اوہ نئیں ضائع ہوندا۔ اوہناں نے گالاں کڈھیاں، اوہنے کہیا اوہنے ڈردے نے نئیں آؤنا۔ اوہ کہندا جیہنوں توں لین چلا، اوہنے تے ٹرنا ای نئیں۔ اوہ تاں ڈردا۔ اوہناں دیاں گلاں۔ تینوں بکری بکری کہیا جدوں میں اوتھوں دوڑیا، کہندے بکری نوں لین چلا۔ میں کہیا میں لالے نوں لین چلا، کہندے بکری نوں لین چلا توں۔ کون کہندا؟ تینوں اوتھے بکری کہندے سی۔ مستاک دے پوتے۔ ہاں سر۔ اوہ تاں ہے ای کسے گندی نسل دے آ۔ جیہڑے چنگی نسل دے، اوہ وی بکری کہندے سی۔ اوہ تینوں فیر اوہناں نے کہندے آ۔ فیر اوہناں نویں لل بنائی آ کوئی۔ ہیں؟ میں نئیں اوتھے جانا، اوہ مینوں چھیڑدے آ۔ اک واری خدا دا واسطہ میرا پلاٹ چھڈا دے، تیرا ویاہ کرا دینا۔ اگر تیرا ویاہ پلاٹ میں تیرا آؤ چھڈاواں او۔ اوہ کڑی دی وی کتے گل بات ہون ڈئی اے، مینوں اوہنے دسیا اک دن فون تے۔ اوہ کہندی تیرا لالا نئیں مندا تے میں کتے ہور ہاں کر لواں۔ آ وی تینوں کتے ہنے ای فون آیا اوہدا، آ ہنے ای توں کہہ کے ہٹیا۔ میری فوٹو لے کے پیلیاں چ دوڑی پھردی آ۔ تے پیلیاں توں بعد ای اک مہینہ اوہنے مینوں فون کیتا سیگا۔ ہاں، ہن دس دے، پلاٹ چھڈاؤنا کہ اوہ کڑی کتے جاوے یا میں اوہنوں کراں؟ میں جان دیندا؟ ہیں؟ میں کڑی نئیں جان دیندا۔ کڑی کتے نا، تے فیر پلاٹ چھڈا، اوہ مکان چھتاں گے ویاہ۔ اوہ مکان چھتاں گے تے ویاہ کراں گے۔ اوئے اوہدا ایڈا وڈا قد، اوہدا گاٹا ویسے ای لہہ جانا، ایڈی نیویں سردل آ گھر دی۔ ہن میں اوہنوں کیویں، میرا مطلب آ بئی اوہنوں اسیں بعد چ ویکھاں گے، پہلاں جیہڑے اوتھے ڈشکرے کھلوتے، اوہناں دا کی کرنا؟ اوئے اوہناں نوں مارن پٹن لئی ساڈے کول چیز وی ہونی چاہیدی آ۔ چیز کیہڑی ہونی چاہیدی؟ ساڈے کول کوئی اوزار تے ہونا چاہیدا، اوہ ہتھیار ہونا چاہیدا۔ اوہ ہتھیار کوئی وی چک لا لالا، اک واری توں تے ٹر، تیرا ہزار توں وی برا منہ آ، تینوں ویکھ کے اوہنے ڈر جانا۔ اوہنے کہنا پتا نئیں ایہہ تے غصے چ لال ہویا۔ آ جا جلدی۔ ہن میرے کول ہووے نا کتے بندوق۔ ہیں؟ میں دوروں فیر کڈھدا جاواں۔ اوہ تلگر مارن جانا اوتھے؟ مطلب شہر دا شکار کرنا، کی کرنی بندوق؟ میرے کول فلاشر۔ تے اگر اگلے کہن اسیں نئیں لڑنا، اگلے پولیس بلائی ہووے، ہتھیار کول ہووے گا تے اسیں اوہ میں نئیں ڈردا کہ پولیساں پولیساں کول۔ ہیں؟ اٹھ وے، اٹھ۔ میرے کول اپنی فلاشر فوف ہووے نا، فلاشر فوف نال میں ایہناں نوں پھڑکا دیاں۔ آئے کتے تیرے نک دی نالی وی نئیں صاف ہیگی، سارا تیرا ریشہ تیرے تالو نال چمڑیا، اوہ کلاشنکوف ہوندی۔ اٹھ۔ میں ہن کردا، مینوں اس طرح کر، اس طرح مینوں میرے مور کھچے جاندے آ۔ لالا تیری مہربانی آ، میں تیرا منجا روز کس دیا کروں، جیہڑا توں چھالاں مار مار ڈھلا کردا۔ اک واری میرا پلاٹ چھڈا دے لالا۔ میں تیرا پلاٹ اوہناں کول لے دوں گا۔ میں اپنے لالے نوں روز ٹوٹی فروٹی آئس کریم لیا کے دؤں گا، ویکھ سڑ سڑ کے۔ لے جا اپنی فروٹی ٹوٹی دی۔ ہیں؟ آہ موسم ہے بھلا؟ فروٹی، ٹوٹی فروٹی۔ موسم ہے؟ اوہ ٹھنڈے موسم تے ٹھنڈی چیز نوں کھان دا دل کردا۔ کم کر، میری چھاتی جام ہو جائے، باجی تیری میرے گل پوے کہ آہ کی ہویا ایتھے چودھری تینوں؟ آ ویکھ تے حقہ پی پی پاتھیاں والا کھڈا لگن ڈیا توں، اٹھ۔ چل وے، میں کھڈا، میں کھڈا، میں کھڈا۔ لے لا مکان، لے لا مکان۔ لے فیر لے لئیں رشتہ۔ مینوں وی تیری سونہہ جے میں کڑی دی ہور کتے گل نہ کراواں، میں کہنا کر لا۔ جا، مینوں کڑیاں دی کتے تھوڑ پئی آ؟ 56 چک میری گل ہو رہی آ۔ او گل سن لے، تیری گل جتھے وی ہو رہی آ، ساریاں گلاں تے مٹی پے جانی آ، کیونکہ ہر بندہ تیرے کول لالچ نوں آؤندا وا، اوہنوں پتہ ایہنوں ویاہ دا شوق آ تے ایہنے کراؤنا ای کراؤنا تے اسیں ایہدے کول پیسے پٹنے۔ میں تیرا ویر واں، میں سچی کہنے آں، اوہ پلاٹ چھٹ جاوے اک واری، اسیں اوتھے مکان پا کے تے سدھا ای اوہ جیہڑی 16 سالاں والی کڑی آ، ہائے ہائے، دو پیلیاں۔ منہ متھے لگدی آ؟ نویں منہ متھے اینا لگدی۔ چگاٹھا۔ اینا اینا متھے چڑھیا، اوہ چگاٹھا دا دمدما سریر۔ میں کہنا کہ توں ایداں ای لگنا اوہدے کم والا، توں لگنا ای نئیں اوہدا بندہ۔ تے جدوں میں لگنا ای نئیں اوہدا بندہ، تے میں لینی بھین دے نوں آ، میں کاہنوں لینی آ؟ اوہ تیرا ویاہ ہو جائے گا، پر ایہہ ٹینشن کاہدی لینے آ؟ نالے میرے نال ٹردی سوہنی لگو۔ ہاں جی۔ اوئے، اوہ تے لگو، تیری میں سونہہ نئیں دیندا، تیری میں سونہہ، توں اپنی سونہہ آپ نئیں دے سکدا۔ اوہ میں وی نہا لیا کروں گا۔ ہیں؟ اوہ کنا کو نہانا؟ اوہ توں جنا نہاؤنا، ہور گوڑھا نکلدا توں۔ توں نہائیں نہ، تیری مہربانی، توں سادگی چ۔ ہن ایہہ گل بنے کنڈے کیویں لگدی آ؟ بنے کنڈے ایداں لگدی آ کہ اگر اسیں اوہ پلاٹ نہ چھڈایا، نہ چھتیا، ٹھیک آ نا، منڈے وی ایہی چاہندے کہ دوناں بھراواں دا ویاہ نہ ہووے، کوارے ای مرن ایہہ۔ میں تے کوارا نئیں مردا۔ اوہناں دی میں دیواں بھین دا۔ ہیں؟ چل، اٹھ۔ ایہہ کرنا، ایہہ کرنا، ایہہ کرنا۔ میں لڑائی توں پہلے دو دو روٹیاں پکا کے دینیاں سالیاں نوں۔ او دو دو روٹیاں کی، توے تے پہلوں ای بڑے اوتھے آ۔ ہیں، آ ویکھ پہلوں کی حال ہویا۔ ہیں، او بچ گئے۔ میں ایہناں دی میں بھین دا، چھڈ دے ہن۔ او گل ہن نہ میرے تے وجدے۔ او توں اوہناں دیاں مکان لے۔ او توں اوہناں دیاں دیگاں دا مصالحہ کٹن چلا۔ او چیز اوہ پھڑ جیہڑی ساڈے وجے تے سٹ نہ لگے۔ ہیں، ایہہ کرنا، ایہہ کر۔ میں اوتھے پہلے دو گانے گاؤں گا، فیر اوہناں نوں ماروں گا۔ بھین دا اوہناں دا۔ او لالے، اوتھے لڑائی۔ میرے کول نہ ہن بچدے ہوئے۔ او لڑائی لڑنی۔ ہن نہ میرے کول بچدے۔ او توں لڑائی لین چلا، عارف لوہار دا شاگرد ہون چلا۔ ہن او چنڈا کرنا توں۔ ہن جم ہٹے۔ او چیز۔ میں مارا ماریا۔ او آ جا۔ او کھلو جا۔ او توں لڑائی چ پانی گرم کر کر دینا۔ او ہن جم ہٹے۔ کرنی آ اوتھے۔ ہن اوہناں دی میں دیواں بھین دا۔ جم ہٹے۔ جم ہٹے، ایہناں دی میں بھین دا۔ او توں میرے بھانڈے کیوں لے کے چلنا؟ اوہناں کہنا شکلاں وی ماڑیاں ایہناں دے، بھانڈے وی ماڑے آ۔ میں ڈولو مار مار کے ساریاں دے منہ وگاڑنے آ۔ ایہناں دی میں ماں دی میں۔ اک میں گل سن، اوہ جیلا نئیں، جیلا جیہڑا، اوہنے بڑیاں گالاں کڈھیاں لال۔ آ جا۔ اوہ گل میں اوہناں دے چکاٹھے پاڑ دینے آ۔ او میں کہندا پہلوں مینوں جاندا نئیں۔ او پہلوں بس۔ او پہلوں ویسے ای بتھیری ہو گئی۔ او توں تے ایتھے ای تھک گیا، اوتھے مار کھا۔ او میری گل سن۔ جاندا نئیں مینوں ایہہ۔ اوتھے کہنا کی بھلا؟ ہیں؟ ہن چھڈ دے۔ او اک واری سن تے لا، کہنا کی آ اوتھے؟ میں کہنا اوتھے ایہی آ۔ اوئے لالے۔ چل۔ او لال، اوئے اوہناں دی صفائی کرنی آ، صفائی کرنی آ اوہناں دی میں بھین دا۔ او لالے۔ ہن اوہناں نوں میں دسنا۔ کی ہویا ہن؟ ہن اوہناں نوں دسنا۔ لالے۔ ویر کی ہوندا۔ لالے۔ ایہناں دی میں ماں دی دیواں۔ او تیرا ویاہ ہو جوگا، توں ٹینشن نہ، اوتھے صرف اپنا نا مکان چھڈ دے، تیری مہربانی، اوتھے لڑنا لڑنا نئیں۔ تینوں میں تاں کھڑنا واں، اوتھے جیہڑی مائی نئیں، اوہدیاں توں لعنتاں جھلنیاں وا، اوہدی میں اوہدیاں لعنتاں، میں مائی جیوندی نئیں چھڈنی۔ ہن جا ہٹے۔ لالا۔ ہن میں ایہناں دی میں بھین دا۔ او اک منٹ، اوئے ہوئے، اوہنے تے کہیا ای کچھ نئیں۔ ہن اوہناں دی چونڈ چھٹنی نئیں۔ اچھا، گل سن۔ ہن نئیں چونڈ چھٹنی۔ او میری گل سن لا، او میری گل۔ بھین دا ماریا۔ او میری گل سن۔ تینوں میں اوہ چاچے دے منڈیاں نے لڑن واسطے نئیں کھڑنا۔ اوتھے صرف آرام نال گل کرنی۔ میرے تے آرام نال نئیں ہونی۔ میں شروع توں آرام نال کیتی گل۔ نئیں، نئیں۔ میرے تے ہوندی آ؟ اوہ لڑائی تے ہونی نئیں۔ لڑائی ہونی۔ میں ایہناں دی میں بھین دا۔ مائی نال کداں؟ میں ہن جا ماڑے۔ اک منٹ، گل سن، گل سن۔ میں مائی دا توترو بننا۔ لالا، تیرے میں سٹ کے کھڑنی آں لگدا ایتھوں۔ توں میری گل کیوں نئیں سندا؟ اصل دے وچ اوہ تے لڑنا نئیں، لڑدے نئیں اوہ ساڈے نال۔ ہاں۔ اوہ جیہڑی مائی لعنتاں پاؤندی نا، اوہ توں جھلنیاں بقایا ساریاں نال میں کلا ای نبڑ لوں گا۔ کی ہویا؟ ہن کی ہویا تینوں؟ اگے لعنتاں تھوڑیاں، تھوڑیاں اگے لعنتاں۔ تے تھوڑیاں جیہیاں ہور۔ سارے خاندان دیاں لعنتاں ساڈے تے پئیاں۔ تے چار کو مائی دیاں پوا لا۔ لالا، تیری مہربانی آ لالا، لالا، اک واری چلا جا، صرف میرا پلاٹ مل لین دے۔ بعد چ اوہی سوہنی کڑی۔ آہ پنج ست لعنتاں نال کی ہوندا؟ آہ ساری عمر پئیاں لعنتاں، کی ہو گیا؟